جن کا تو چاند تھا وہ ستارے نہ رہے۔ یہ سن حافظ محمد افضال جو کہ بڑے خوبصورت انداز دے اندر تلاوت کلام پاک تاڑے سامنے پیش کر رہے سن۔ دعا ہے اللہ رب العالمین انہاں دے علم و عمر وچ اللہ پاک برکتاں رحمتاں دا نزول فرمائے۔ ہن میں حمد و نعت واسطے دعوت دیاں گا ایسے ہی مسجد طالب علم حافظ اسامہ نوید ننا نعت خان اور ماشاءاللہ اس بیٹے دے نعتاں بڑی یوٹیوب دے اوپر ریسرچ کرو، انشاءاللہ اس بچے دیاں نعتاں تانوں یوٹیوب تے ملن گیاں۔ حافظ اسامہ نوید دے کی گزارش کراں گا کہ آن حمد و نعت پیش کرن۔ سلام دا جواب تے بیدار ہو کے دیو، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ بیدار ہو کے بیٹھنا ہے سارے نے، علماء کرام نو بھی پتہ چلنا چاہیے کہ محبت کرنے والے لوگ نے۔ انشاءاللہ پہلے حمد دے چند فکرے پڑھاں گا، اس تو بعد نعت رسول مقبول دے ایک دو فکرے پڑھ کے اجازت چاہواں گا۔ توجہ نال سماعت فرمایا جی۔ ان کی حمدوں کا کبھی لب سے حوالہ نہ گیا، کہ ان کی حمدوں کا کبھی لب سے حوالہ نہ گیا، کہ زندگیاں بیت گئیں پھر بھی اجالا نہ گیا۔ ایک بار کہا جولی خالی ہے، اتنا میرے اللہ نے دیا کہ مجھ سے سنبھالا نہ گیا۔ جزا دینے والا سزا دینے والا، جزا دینے والا سزا دینے والا، کوئی صدق کے دل سے، کوئی صدق کے دل سے مانگے تو سہی وہ رحمت کے دریا بہا دینے والا، جزا دینے والا سزا دینے والا۔ بیماری میں ایوب نے، بیماری میں ایوب نے اسی کو پکارا، وہ اپنے نبی کو، وہ اپنے نبی کو شفا دینے والا، جزا دینے والا سزا دینے والا، کوئی صدق کے دل سے، کوئی صدق کے دل سے مانگے تو سہی وہ رحمت کے دریا بہا دینے والا۔ نعت رسول مقبول دے ایک دو فکرے پڑھاں گا۔ حسنین دے نانے نا او جنہ پکیاں لائیاں نے، حسنین دے نانے نال او جنہ پکیاں لائیاں نے، سو رب دی دو جگ تے او نہ عزتاں پائیاں نے، حسنین دے نانے نال او جنہ پکیاں لائیاں نے، صدیق بھی جنتی ہے، فاروق بھی جنتی ہے، جنہ دا عقیدہ اچھی آواز نال کہہ دیو سبحان اللہ۔ صدیق بھی جنتی ہے،
فاروق بھی جنتی ہے، عثمان بھی جنتی ہے، حیدر بھی جنتی ہے۔ خوش خبریاں آقا نے او یارو خود فرمایا نے، حسنین دے نانے نال او جنہ پکیاں لایاں نے، سو رب دی دو جگ تے او نہ عزتاں پایاں نے۔ کون حسنین دا نانا؟ اوے محشر وچ ہووے گا، کوثر تے کھلوے گا۔ دعا کرو اللہ سانو نبی پاک دے ہتھوں حوض کوثر دا پانی نصیب فرمائے۔ اچھی آواز نال آمین کہہ دیو۔ اے محشر وچ ہووے گا، کوثر تے کھلوے گا، امت دے غم اندر، امت دے غم اندر، اوے رب سامنے روے گا۔ اے گلاں ساریاں ہی حدیث چ آیاں نے، حسنین دے نانے نال او جنہ پکیاں لایاں نے، سو رب دی دو جگ تے او نہ عزتاں پایاں نے۔ عظمت صحابہ تے ایک دو جملے، اس تو بعد انشاءاللہ قاری صاحب دا بیان شروع ہوئے گا۔ توجہ نال سماعت فرمایا جے۔ اونا دتیاں نے جانا نالے مال دتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے۔ او کہہ دیو سبحان اللہ، صحابہ نو منن والے بیٹھے ہو۔ اونا دتیاں نے جانا نالے مال دتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے۔ حبشی نو ویکھ لبو ذرا نہیں سی ڈولیا، حبشی نو ویکھ لبو ذرا نہیں سی ڈولیا، بال دے انگاریاں تے ہولی نہیں سی بولیا، بال دے انگاریاں تے ہولی نہیں سی بولیا۔ اوے کیویں سانو، اوے کیویں سانو حوصلے بلال دتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے۔ اونا دتیاں نے جانا نالے مال دتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے۔ آخری جملہ تے میرا سلام ہے، توجہ نال سماعت فرمایا جے۔ اوے آقا دے اشاریاں تے قربان ہو گئے، اوے مدنی دے اشاریاں تے قربان ہو گئے، اونا لئیتے جنتاں دے اعلان ہو گئے۔ آقا دے اشاریاں تے قربان ہو گئے، اونا لئیتے جنتاں دے اعلان ہو گئے۔ گھر بار بیوی بچے وار دتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے۔ اونا دتیاں نے جانا نالے مال دتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے۔ السلام علیکم۔